این پی اے دے پربند ہیٹھ معروف صحافی، کھوجکار، دانشور تے شاعر جناب راؤ جاوید اقبال مرحوم ہوراں دی یاد وچ ہرکھ اکٹھ ہویا۔ راؤ جاوید اقبال اج وی اپنے چاہن والیاں دے دلاں وچ زندہ اے تے اپنے کم پاروں ہمیشہ یاد رکھے جاون گے۔ انہاں خیالاں دا اظہار کیتا چیئرمین این پی اے جناب مدثر اقبال بٹ ہوراں نے لاہور تے سب توں چوکھا تے چونواں کم کرن والے صحافی راؤ جاوید اقبال دے ہرکھ اکٹھ تے۔ سینئر صحافی ندیم رضا ہوراں دا کہنا سی کہ کوئی وی وڈا بندہ آپ نہیں، اوہدا کم بولدا اے تے راؤ جاوید اقبال تے ایہہ مثال صادر آؤندی اے۔ راؤ جاوید اقبال نے لاہور دی گلی کوچے توں لے کے پرانیاں تے نویاں عمارتاں، سڑکاں تے باغات سمیت ہر شے بارے کھوجکاری کیتی تے اپنے کم نال محبت تے لگن نال اپنی وکھری پہچان بنائی۔ راؤ جاوید اقبال نوں یاد کردیاں ہویاں چیئرمین پنجاب پریس کلب ناظم علی ناظم نے آکھیا کہ راؤ جاوید اقبال اک سچا تے کھرا بندہ سی۔ اندروں اداس ہوون دے باوجود جدوں وی ملیا، ہسدیاں ہویاں ہی ملیا تے ایہہ ہی اک کامیاب بندے دی خوبی اے۔ اکٹھ دی میزبانی صدر حاوی گروپ ندیم بھٹی نے کیتی تے ایم اے لودھی، محمد ایوب چوہان، شفیق چوہدری، احمد ملک، گل نواز بلوچ سمیت صحافیاں دی وڈی تعداد نے شریک ہو کے اس گل دا ثبوت دتا کہ صحافی برادری اک مٹھ اے تے کسے وی صحافی بھرا دے دکھ درد وچ شریک ہوون لئی ہر ویلے تیار اے۔ اکٹھ دے اخیر تے مرحوم لئی دعائے مغفرت کیتی گئی کہ اللہ راؤ جاوید اقبال دے درجات بلند کرے۔